الصلاۃ والسلام سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ حضرت عمر صدیق، حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں بیٹی تیرا باپ پیچھے پہ آندا ہے۔ رب العالمین نے فرمایا ملک الموت عرض کی جھی مولا، فرمایا میرے محبوب دے یار نے کیا ہے کہ ادھر بچی دا باپ دا کیا ہے پیچھے پہ آندا ہے، روح واپس لے جا، روح واپس لے جا، اے باپ نو جا کے زندہ کریا، روح واپس لے آ۔ حضرت محترم اور کرنی آ، اے جدو حضرت سیدنا صدیق اکبر نے فرمایا کہ تیرا باپ پیچھے پہ آندا ہے، رب کریم نے، رب کائنات نے فرمایا جا ملک الموت روح واپس لے کے جا، او دے اندر روح پا دے۔ عرض کیتی مولا اے ملک الموت، عرض کر دیا مولا تیرا قانون بدل جائے گا، تو مار کے پھر زندہ کر رہے ہیں کیونکہ میں روح لے کے آیا ماں، تیرے حکم دینا لے کے آیا ماں۔ فرمایا ہاں میرا حکم ہے، جا میرا قانون بدل جائے، پر نبی دا یار ہے او جھوٹا نہ پے انہوں زندہ کریا۔ حضرت ابو بکر صدیق نے جدو یہ گل کیتی یا باپ زندہ ہو گیا ہے، روح واپس آ گیا، کیونکہ کیا من کان للہ کان اللہ لہو، او جڑا رب دے رسول دی مندہ ہے، من کان للہ کان اللہ لہو، او جڑا اللہ دے رسول دی مندہ ہے، پھر او جی میں کہندہ ہے رب او دی مرضی نال کر دیندہ ہے۔ مننی پہلے رب دی من، رب دے رسول دی من، رب دے رسول دا ہو جا، جدو رب دے رسول دا ہو جاوے گا، پھر جو بھی اللہ دی بارگاہ دے اندر کمے گا مالک تیری موڑے گا نہیں، عرش والا موڑے گا نہیں۔ کون؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، او سیدنا صدیق اکبر نے کہ مکہ المکرمہ دے اندر میرے آقا نے اعلان نبوت فرمایا ایسی، تو گواہی حضرت ابو بکر صدیق نے دیتی ایسی کہ میں مننا ماں۔ جدو مدینہ دے اندر یہودیاں دا عالم پادری آیا، انہیں آ کے مدینہ دے اندر یہودیاں نو کٹھا کر کے انہوں نے اپنے حساب دے نال سمجھا رہا۔ حضرت ابو بکر صدیق تشریف لے کے آئے، جدو آپ آئے نا تو آپ نے دین دی گل کی تھی، آپ نے فرمایا مدینہ دے اندر مدینہ دی گل، آپ نے فرمایا بھی لوگو اللہ رب العالمین دی عبادت کرو، اللہ رب العالمین دا کوئی شریک نہیں، مالک کے کائنات لا شریک ہے، وحدہ لا شریک ہے، وہ دا کوئی شریک نہیں، محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھو اور اللہ دی بارگاہ دے اندر قرض حسنہ دو۔ اے آپ نے فرمایا، جب آپ نے فرمایا نا یہودی عالم جو ہے سی، انہیں کیا رب غریب ہے، رب فقیر ہے، اسی قرض حسنہ دی عبادت کریے، لا شریک ہے، اللہ اکبر۔ یہ جب گل کتنا حضرت ابو بکر صدیق نے تھپڑ مارے وہ منہ کے اوپر، تھپڑ مارے نا، آپ نے فرمایا اگر میرے آقا امام الانبیاء دے تھے معاہدہ نہ کیتا ہونا نا کہ مدینے دے اندر لڑائی نہیں کیتی جائے گی، مدینے دے اندر جڑا بھی آئے گا انہوں امان دیتی جائے گی، وہ دے اوپر ظلم و زیادتی نہیں کیتی جائے گی، جنگ لڑائی وغیرہ نہیں کیتی جائے گی، اگر میرے آقا دا یہ معاہدہ نہ ہوتا نا تو رب دی شان دے اندر گستاخی کرن والے میں تیری گردن اڑا دوں گا۔ کنے کیا؟ حضرت ابو بکر صدیق نے کیا۔ تو حضرت ابو بکر صدیق آ گئے واپس، جدو آئے نا واپس انہوں نے غصہ لگیا، جنہیں بھی یہودی ایسن کہ ساڑھے عالم دی سریام جنہیں توہین ہوئی بےزت ہوئی، تھپڑ مارے ابو بکر صدیق نے، اللہ اکبر۔ تے انہوں نے اس طرح دا حال بنا لیا بے تھپڑ تے ایک وجہ سی، تے انہوں نے انتی حالت بنا لی بھی پتہ نہیں انہوں نے کنہ کماریا گیا، تے حضور دی بارگاہ کے اندر آ گئے، حضور دی بارگاہ کے اندر آ کے کہندے ہیں جناب ساڑھے عالم دی توہین کیتی ابو بکر صدیق نے، ابو بکر صدیق نے ماریا ہے، توہین کیتیا، یہ بڑیاں گلاں انہوں نے بنا کے کیتیاں۔ میرے آقا نے فرمایا ٹھیک ہے ابو بکر نو بلاؤ، حضرت ابو بکر صدیق آئے، میرے آقا نے فرمایا اے ابو بکر صدیق تو انہوں نے عالم کو ماریا، عرض کیتی سونے اللہ جی پالا میں تھپڑ ماریا، کیا کس گل تو ماریا؟ عرض کیتی سونے انہوں نے ایک گل کیتی ایسی کہ میں انہوں نے یہ سمجھایا، انہوں نے کہ آ جواب دیتا انہوں نے عالم نے توہین کیتی اللہ دی شان دے اندر، تو میں انہوں اس واسطے تھپڑ ماریا۔ تو جناب رسول عربی نے فرمایا بھی ایک گل انجی کہنے لگے نہیں جی اسی تے توہین کیتی نہیں، اسی تے لفظ بولے ہی نہیں، اسی یہ لفظ بولے
نہیں ابو بکر صدیق نے جڑا ہے سانو ذرا زیادتی کی ایسی لفظ بولے نہیں، انہیں زیادتی دے نال ماریا۔ اللہ اکبر۔ تو کہنے لگے کوئی گواہ ہے؟ حضرت ابو بکر صدیق نو حضور نے مخاطب کر کے فرمایا ابو بکر کوئی گواہ ہے جدو انہوں نے گل کی ایسی؟ عرض کی لجپالا ادو یہ سارے اتنے یہی ہے سن، میرے نال کوئی نہیں ایسی، میں کلا ہی ایسا، میرے نال کوئی دوجا گواہ، کیونکہ شریعت کے اندر دو گواہ کسی بھی گل کو ثابت کرنے واسطے دو گواہ ضروری نے۔ ہن گواہ تو نہیں ایسی۔ حضرت ابو بکر صدیق نے عرض کی لجپالا میرے کو گواہ نہیں آ۔ میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے جب عرض کی حضرت ابو بکر صدیق نے کہ سونے میرے کو گواہ کوئی نہیں ہے، لیکن انہوں نے گل کی اس گل کی وجہ سے میں تھپڑ ماریا۔ ہن ذرا غور نال سننا نا، اس گل کی گواہی صدیق اکبر دی عرش والے رب نے دیتی آ۔ اللہ کا قرآن آ گیا چوتھا سپارہ جے تیسرا پائیا جے تیسرے پائیے دا دوسرا رکوع۔ اللہ رب العالمین نے قرآن مجید کے اندر فرمایا لقد سمع اللہ، یہ جبریل قرآن لے کے آیا ہے، ایک قرآن آ گیا ہے، رب العالمین نے گواہی دیتی ابو بکر صدیق دی، فرمایا لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء۔ اللہ کا قرآن آ گیا لقد سمع اللہ، ایک جبریل آ گیا آ کے عرض کر دیا اللہ جی پالا رب پیا فرماؤں ہے لقد سمع اللہ، او جڑی انہوں نے گل کیتی قول الذین قالوا ان اللہ، تحقیق اسا انہاں دی گل سنی جڑی انہاں یہودیاں نے کیتی قول الذین قالوا ان اللہ فقیر، انہوں نے مینو فقیر کیا ہے، اپنے آپ کو غنی کیا ہے، ونحن اغنیاء، اے غنی دی جمع اغنیاء، انہوں نے اپنے آپ کو غنی کیا ہے، مینو فقیر کیا ہے، اسی انہوں دا قول سنیا ہے۔ پتہ چلیا جدو صدیق دی اوہ صداقت دی گل آئے، عرش والا رب گواہی دے، انہوں حضرت ابو بکر صدیق کہہ دے سبحان اللہ۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ مقام عظمت اور تسی سنیا سماعت فرمایا کہ حضرت ابو بکر صدیق حضور نو لے کے غار دے اندر تشریف لے کے گئے، غار ثور جڑی کہ مکہ المکرمہ دے پچھلے جمعۃ المبارک دے میں عرض کر رہا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سرکار نو کندھیاں دے اوپر اٹھا کے اللہ اکبر کلاوہ پا کے کندھیاں تے بٹھا کے غار دی چڑھائی چڑھ کے آپ غار دے اندر تشریف لے کے گئے۔ جدو غار دے اندر گئے تو حضرت ابو بکر صدیق نے غار صاف کی تھی، سوراخ جن بھی ایسن سارے بند کیتے، یہ سارا پچھل جمعہ دے اوپر وضاحت دے نال تانوں عرض کیتا۔ اج اس تو تھوڑا جہا اگے عرض کریے حضرت ابو بکر صدیق دی عظمت تے شان دا پتہ چل گیا کہ جدوں صدیق دی صداقت دی باری آئے، صدیق دی گل دی باری آئے تے عرش والا رب جی دی گواہی دے انہوں صدیق اکبر کہن دیا۔ تے جنہاں دے بارے میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے احد پہاڑ کے اوپر کھڑے ہو کے فرمایا ایسی نا اے احد تو کب کیوں رہا ہے، تے اندر تھر تھراٹ کیوں آ گئی، خاموش ٹھہر جا، کیونکہ تیرے اوپر ایک نبی ایک صدیق تے دو شہید کھڑے ہیں۔ جڑی ترتیب حضور نے بیان فرمائی اللہ دی قرآن نے بھی وہی ترتیب بیان فرمائی، انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء، جڑی ترتیب زبان مصطفیٰ دی وچوں نکلی اللہ نے وہی ترتیب قرآن پاک بھی رکھی۔ اچھا حضور تشریف لے کے گئے اندر، غار دے سارے سوراخ بند کیتے حضرت ابو بکر صدیق نے، اور آواز دیتی کہ لجپالا اندر تشریف لے آؤ، غار صاحب بھی کر دیتی، سارا معاملہ جڑا ہے تو آپ دو سوراخ جڑے بچ گئے سن دونوں دے اوپر آپ نے اپنی ایڑیاں رکھ لیاں، تو میرے آقا امام الانبیاء نو اپنی گود کے اندر حضرت ابو بکر صدیق نے لٹا لیا، سرکار نو اپنی گود کے اندر لٹا لیا کہ سرکار دے چہرے وال حضرت ابو بکر صدیق ویکھ رہے انج ویکھ دے پے جویں اسی ریل کے اندر قرآن رکھ لیے نا تے قرآن پاک وال نظر ہوندی ہے نا ساڈی، حضرت ابو بکر صدیق دی انج چہرہ مصطفیٰ نظر ہے۔ حضرت ابو بکر صدیق سرکار دے چہرے وال ویکھ رہے، بار بار سرکار دے چہرے وال ویکھ رہے، ایویں نظر جمع ہوئی حضرت ابو بکر صدیق نے سرکار دے چہرے وال تے کہندے کیا اج رج رج ویکھو
اکھیوں نی اج رج رج ویکھو اکھیوں نی مڑیانا جانا قسمت دا اج رج رج ویکھو اکھیوں نی مڑے آنا جانا قسمت دا عزیزان محترم اور کرنی ہے میرے اکا امام الانبیاء دے صحابی اے سرکار دے چہرے ول بار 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 اے نظراں جمائی ہوئیاں نے نظراں جمائی ہوئیاں نے کیونکہ عشق اکڑدا نہیں عشق اکڑدا عشق دے اندر عاجزی ہوندی ہے انکساری ہوندی ہے ادب ہوندا ہے احترام ہوندا پیار ہوندا محبت ہوندی ہے عشق دے اندر تکبر نہیں ہوندا عاشق دے اندر تکبر نہیں ہوندا عشق دے اندر تکبر نہیں ہوندا حضرت ابوبکر صدیق حضور نال پیار کردے آ محبت کردے آ محبت انج دی کردے آ بس چہرہ مصطفیٰ دا ہوئے نظر ابوبکر صدیق دی ہوئے یہ سب نے بڑے جتنے بھی سوراخ کیتے ہیں سن کیونکہ نے بڑے سوراخ کیتے ہیں سن بھی اگر کوئی بند کر دے گا کوئی 2 4 5 بند کر لے گا میں کوئی نہ کوئی سوراخ کھلا ہوئے گا جدیاں انتظارہ میں کرنا وا کدی وہ سونا آوے گا دیدار کر لواں گا اے سب بھی بہت بڑا عزدہ جڑا اس غار دے اندر قریباً 550 سال یا 700 سال دے عرصے دا انتظار پیا کردا کہ وہ سونا کدوں آوے گا انہیں حضرت عیسیٰ دے دور دے اندر حضرت عیسیٰ دے کول سنے آئے سی لوگوں میں جان والا جے میرے تو بعد او آئے گا جڑا ختم نبوت دا تاج پا کے آئے گا او آئے گا جڑا زمین تے محمد ہوئے گا عرشہ تے احمد ہوئے گا او جڑا کلمہ بھی قیامت تک چلنا ہے جدی شریعت بھی قیامت تک اور قیامت والے دن بھی یہی شریعت ہوئے گی اے سنے ایسی تے سب نے دعا منگی ایسی مولا میں نو اونی دیر تک موت نہ دیوی جنی دیر تک احمد دا دیدار نہ کروا دوی انہیں دعا منگی ایسی تے آواز آئی سی اگر احمد دا دیدار کرنا ہی میرے محمد دا دیدار کرنا ہی پھر غار سور دے اندر چلا جا میرے سونے نے اتھے آنا انتظار ایسی بڑی عرصے دا انتظار پیا کردا ایسی بڑی دیر دا انتظار دے کسی عاشق نے بڑی گل کی دیا کر دیاں انتظار بڑی دیر ہو گئی کر دیاں انتظار بڑی دیر ہو گئی کر دیاں انتظار بڑی دیر ہو گئی آگ جا ہن تیار بڑی دیر ہو گئی آگ جا ہن تیار بڑی دیر ہو گئی اور شہنشاہ تیریاں رام وچ ہاں کھڑا اور شہنشاہ تیریاں رام وچ ہاں کھڑا ہنجواں تے لے کے ہار بڑی دیر ہو گئی اے انتظار دے اندر ایسی عزیز نے محترم غور کرنی ہے کسی عاشق نے بڑی سونی تے بڑی خوب گل کیتی ہے محبوب میرے آجا رو رو کے نہ مر جاواں اے انتظار بھی ہوندی ہے 550 سال یا 500 سال انتظار کیتی ہے انتظار بھی کردا ہے نالے کدی اوپر غار دی اوپر جا کے او پہاڑی دی اوپر کدی کھبے کدی سجی کدی ادھر کدی ادھر اے ویکھدا تے انتظاراں کوئی 1-2 دن نہیں 2 سال نہیں 4 سال نہیں 550 سال یا 700 سال دا عرصہ غار دے اندر اس انتظار دے اندر کے سونا کدوں آوے گا سونے ماہی دا دیدار کراں گا تے کہندا کہ یہ محبوب میرے آجا رو رو کے نہ مر جاواں محبوب میرے آجا رو رو
تر جاواں ڈب ہنجواں دے وچ کلیاں تو آوے تے تر جاواں انتظار ہونی ہے میرے حق امام الانبیاء تشریف لے کے جو حضرت ابوبکر صدیق دی گود دے اندر سرکار لیٹے ہوئے اے غار دے اندر خوشبواں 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 اے سرکار دیاں خوشبواں اے نے توڑاں لا دتیاں دل دے اندر اے سب کہندا اے لگدا ہے جدیاں انتظاراں اے سنو محمد احمد آ گیا ہے سارے سوراخا دے اندر کدی ادھر کدی ادھر کدی سارے سوراخا دے اندر اے نستا ہے دوڑدا ہے جو سوراخ کوئی تے سارے سوراخ بندہ حضرت محترم اور کر رہیاں اے آ کے ویکھیا کہ ایک سوراخ دے اندر جتے حضرت ابوبکر صدیق نے اپنی ایڑی رکھی ہوئی ہے اینو نرم جگہ لگی ہے عزیزاں نے محترم ایتھے آ کے ٹھہر گیا ہے اپنے سر دے نال اوپر دھکدا ہے ایویں زور لگاوندا ہے کھل جائے لیکن نہیں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ نو اپنا پیر چک دے نہیں آ کہ آج کلیاں وقت ملائے کلیاں ہی دیدار کرانگا سرکار دا کلیاں دیدار تے زیارت کرانگا اے بہت بڑا دائے سی انہیں بڑی کوشش کی دیا حضرت ابوبکر صدیق نے قدم اپنی ایڑی نہیں چکیا مختصر الارض اے جدوں کیا کہ ہن چارہ نہیں چلدا تے دل دے اندر کیا کہ ڈنگنا پوے گا ڈنگ مارنا پوے گا بوسا لے کیونکہ سب دا ڈسنا ہی بوسا لینا ہے اور بوسا لینا ہی ڈسنا ہے کیونکہ انہیں تے بوسا لینا ہے اے سب بھی جان دے سی کسے اور سوراخ دے اندر زور بھی نہیں لگایا کوئی اور سوراخ بھی نہیں کٹیا ابوبکر صدیق دی ایڑی چومیا اے جاندا ایسی کہ نبی دے یار دے قدم چوما گا محمد دا دیدار ہو جاوے گا اچھا ادھروں تے اے معاملہ تے پیچھے یہ عرض کی تھی ایسی کہ خبریں ہو گئیاں یہ معاملہ تھے روک کے یہ خبریں ہو گئیاں کہ ابوبکر صدیق بھی گئے تھے محمد عربی بھی مکہ چھوڑ کے کہ ابو جاہل نے منادی قرار دی تھی بھئی جڑا بندہ زندہ نعوذ باللہ من ذالک شہید کر کے ابوبکر صدیق نو تے محمد عربی نو لے کے آوے گا انہوں 100 اونٹ بطور انعام دیتے جان گے ابو جاہل نے منادی قرار دی تھی مکے دے اندر اللہ اکبر جدو منادی ہو گئی کھوجی بلائے گئے کھوجی آ گئے اور مختصر یہ تسی تھوڑا جہا اشارتاً کہ کھوجی جدو آیا انہیں کہا میں مسئلہ ہی کو نہیں اس حجرے وچوں نکلیا تے قدم جا رہے میں ڈھونڈ دیاں گا اے ابو الحلال اور الخزی ابن حلال اور الخزی یہ دو کھوجی نے جنہیں بلائے انہیں کہا مسئلہ ہی کو نہیں ہونے لب لینے قدمہ دے نشان نے اللہ اکبر اے جدو حجرے وچوں نکلیا تھوڑی دور جا کے اے بیکھ دے گئے جا کے اگے بیٹھ کے کہندے بھئی حجرے وچوں تے ایک لیکن اتھوں دو ہو گئے نے اتھے کی ہویا ابو جہل کہنے لگا ٹھیک ہے دونوں لب دیو دورہ انعام دیتا جائے گا دورہ ٹھیک ہے چل پہ اگے جا کے تھوڑی دور مکے چوں نکل دیا تھوڑی دور جا کے تے کھوجی پھر بیٹھ گیا ابو جہل کہتا ہن کی ہویا کہندا ایتے بہتے سارے ہو گیا کافی سارے ہو گیا کھوجی کی کہندا ایتے کافی ہو گیا بہتے ہو گیا ابو جاہل کہندا ٹھیک ہے جے بہتے ہو گیا تے سارے نو لب دے تینوں انعام دگنا چگنا دیتا جائے گا ٹھیک ہے پھر اگے چلیا جو اتھوں چلیا کہندا جی اگے دو نے کیا ٹھیک ہے دو ہی لب دے جدوں پہاڑ دی اوڑ دے اندر گیا نا اوتھے جا کے پہلے ایک پھر دو پھر بہتے پھر دو جدو پہاڑ دی اوڑ دے اندر جاندا نا کہندا ہن ایک کا پہاڑ غار دی اوڑ دے اندر جدو جاندا نا کہندا ایک کا اچھا کیا چلو ایک کی تلاش کر دے تھوڑا آگے جا کے پھر بیٹھ گئے دو ہی کھوجی بیٹھ کے کہندا جی ہن ابو جہل کہندا کی ہویا کہندا پہلے دو ایک سائی پھر دو ایسن پھر بہتے ایسن پھر دو ایسن پھر ایک ایسی ہن ایک بھی کوئی نہیں گل یاد ہن ایک بھی غور کرو جلد اوپر لکھ لینا ہن ایک بھی نہیں ہے اچھا انسان کا جڑا جسم ہے یہ ہے کثیف کیا کثیف اور یہ سایہ جڑا ہے وہ ہے لطیف جسم کیا کثیف سایہ کیا لطیف کثیف ہوں سخت
تے لطیف ہوندا نرم. میرے تے تواڈے آقا دا جڑا وجود ہے ایک کائنات دے وچ ساریاں چیزاں جتنیاں بھی نرم نے ہر نرم چیز دے نالوں زیادہ نرم وجود مصطفیٰ ہے. جدو حضور آئے نا حضرت ابوبکر صدیق دی پشت تے کندھیاں دے اوپر جدو حضور آئے نا پشت دے اوپر تے پہلے تے حضرت ابوبکر صدیق تے جدو حضور آئے پشت دے اوپر تے حضرت ابوبکر صدیق دے قدماں دے نشان نہیں لگ رہے. چل دے تے جا رہے لیکن نشان. میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جدو ریت دے اوپر چل دے ایسا نا ریت دے اوپر تو آپ دے قدماں دے نشان نہیں سی بن دے. حضور ریت دے اوپر چل دے سن قدماں دے نشان نہیں سی بن دے. تو جدو آپ پتھراں دے اوپر چل دے ایسا تو پتھراں دے اوپر نشان بن دے سن. سمجھو گل نو پہنچ جاؤ. ریت دے اوپر چل دے سن نشان نہیں سی بن دے. جی میں میرے آقا دے وجود دا سایہ نہیں ایسی میرے مصطفیٰ کریم دے وجود دا سایہ نہیں ایسی کیونکہ جدو سورج دیاں کرنا پیندیاں ایسا حضور دا جسم اتنا لطیف ایسی کہ کرنا پار لنگ جاندیاں سن سایہ نہیں سی بنتا. اچھا مثال دیاں دوست نے اینک لگائی ہوئی ہے اینک اندر شیشہ اکھ جڑی ایک یہ لطیفہ یہ اندر جڑا نور اکھ دے اندر جڑا نور یہ لطیفہ. شیشہ کوئی بھی چیز شیشے دے وچوں لگاؤ گے چاہے وہ سفید ہوئے کالا ہوئے جدہ دا بھی ہوئے وہ دے وچوں پار کرو گے یا سوراخ کرنا پائے گا یا انہوں توڑنا پائے گا. تے اے نظر دا نور اتنا لطیف ہے کہ شیشہ توڑنا نہیں پہندا شیشے دے وچوں پار لگ جاتا. اے نور اے لطیفہ اے کثیف نہیں اے نور اکھ دے وچوں پار لگ جاتا. تو میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا وجود اتنا لطیف ہے سی کہ آپ ریت اوپر چل دے ایسن تو آپ دے پاؤں مبارک اتنے نرم ایسن ریت نالو بھی نرم ایسن ریت اوپر نشان نہیں سی بنتے قدمہ دے. اور جدو پتھر دے اوپر سرکار چلتے ایسن پتھر دے اوپر تے جدو آپ دا قدم مبارک آندا ایسی سرکار دا پتھر دے اوپر قدم آندا سی تے پتھر سرکار دے قدم اتنے موم ایسن اتنے نرم ایسن کہ پتھر تھلے موم ہو جاندہ سی اوپر سرکار دا قدم بڑھ جاتا ہے. تے جدو حضرت ابوبکر صدیق آئے نا مثال دیاں آگا یہ اندر لوہے نو آگ جلوندی ہے. لوہے آگ نو تے نہیں جلوندا نا کوئی بھی چیز ہوئے اگ نو جلوندی ہے. لوہا جدو اگ دے اندر لوہے دی فطرت نہیں جلانا اگ دی فطرت ہے جلانا. تو جدو لوہے نو رکھ دیاں گے اگ دے اندر تے لوہا ہو جائے تب لال تے پھر اس لوہے نو کسے نال لاواں گے تے لوہا بھی جلائے گا نا. جدو لال ہو جائے گا تو کڑی چیز نو لاواں گے جلائے. اسی طرح جدو سرکار آئے نا حضرت ابوبکر صدیق دی پشت اوپر تے کندھیاں دے اوپر تے حضرت ابوبکر صدیق